کسی نے انہوں نے اسلام تو کڈیا. ابن تیمیہ کا پڑھنا کہ جس گرو علی رسول اللہ نے نام لے کے آخیا کہ اسلام تو نکل جان گے، جویں تیر جڑا جانور نوں مار جی نا تو اس جانور دے وچوں پار نکل جاتا، ادنا وہ اسلام تو نکل جان جنہوں نے اسی خارجی آنے اور جنہاں انہاں مسلمانوں نقصان پہنچایا بھی کافراں بھی نہیں پہنچا. کافراں لئی انہاں دی حکومتاں امن سی، مسلمانوں دا مال لٹتے سی، مسلمانوں قتل کرتے سی، مسلمانوں دی عورتوں لونڈیاں بناؤندے. یہ انہاں دا جرم سی. حالانکہ نیک اینے سی، اللہ دے رسول علیہ السلام نے فرمایا تسی اپنیاں نمازاں انہاں دیاں نمازاں دے سامنے کچھ بھی نہیں سمجھو، ایڈی اعلیٰ نماز پڑھنا. تسی اپنے روزیاں نوں حقیر جانو گے، قرآن ہر وقت تلاوت کریں گے مگر دین تو نکلے ہو. جرم کی ہے کہ کلمہ گواں نوں کافر سمجھن، دوسرے کافراں نوں آرام نہ رکھن گے، کلمہ پڑھن والے وڈھدے پھرن گے. یہ خوارج دا گروہ سی. مگر جہے زمانے نکلے اور وہ خلاف وہ لشکر چ باہر ہو گئے، تدے خارجی اخوائے کہ حضرت علی رضی اللہ عنہ فوج چ باہر نکلے، 12,000 باغی ہو گئے، اپنا وکھرا کیمپ بنا لیا، اپنا امیر عہدہ چن لیا عبداللہ بن وہب راسبی نوں، اور جنہوں امیر بنایا وہ بھی تمہیں دسی بعض وقت نیک نیتی تباہ کر دین ایڈا کہ آپ نے کیا انہوں دی نمازاں دے سامنے تسی کچھ بھی نہیں اپنی نمازاں سمجھیں. جس آدمی نوں امیر بنایا کہ اسی نہیں علی نوں منتے نہ معاویہ نوں، ساڈا امیر عبداللہ بن وہب ہے، وہ گھٹنے جڑے سی اونٹ دے گھٹنیاں کی طرح ہو گئے، سجدے کر کر کے عبادتاں کر کے گھٹنے اونٹ کی طرح ہوئے، ایڈا عبادت گزار بندہ. مگر حکم یہ ہویا بھی جتھے پاؤ قتل کر. جرم یہ ہے کہ مسلمانوں مار دی. مگر حضرت علی رضی اللہ عنہ نے کافر سمجھا، جنہوں ارانی آدھے سی کہ کافر ہے انہوں قتل کرنا لازم ہے، اور انہوں نے کیتا عبد الرحمن بن ملجم. مگر امیر المومنین نے اور آپ دے زمانے صحابہ نوں کڈا وڈا فتویٰ کہ وہ آندے عثمان کافر ہو گیا سی، دین چھڈ گیا سی. بعد طلحہ زبیر اور ایسا کافر ہو گیا جڑے علی نال لڑے، کہ علی اس دن کافر ہو گیا جس دن نے معاویہ نال سالسی منی، ورنہ وہ آپ دے نال سی، بڑے وفادار سی. تے معاویہ بھی کافر سی جنہاں نے بغاوت کی. ایڈا پکا گروہ عثمان تو ہی سب نوں کافر آندے سی. مگر پوچھ لو فتویٰ علی دار سارے صحابہ کسی انہوں نے کافر کیا جنہوں نے رسول نے آخیا سی دین تو نکل جان گے؟ انہوں نے آخیا جو حدیثی مرضی تشریح کریں گے، کافر نہیں. سارے بھائی ہے. حضرت علی رضی اللہ عنہ نے فرمایا میرا تو رایا جا کہ نہ مسجداں تو روکوں گا، آؤ نمازاں پڑھو سارے نال، نہ بیت المال تو جڑا حصہ مسلمانوں دا تواڈے وظیفے بند ہون گے اسی طرح ملن گے جویں مسلمانوں نوں ملدے، اور میں تواڈے نال جنگ بھی نہیں کروں گا جب تک تسی خون خرابہ نہ کرو. نہیں ہٹے ہو. آخر انہوں نے مسلمانوں دی بستیاں جا کے قتل کرنا شروع کرتا. اور ایک پوٹسانی آپ دا گورنر جا رہا سی عبداللہ بن خباب، انہوں پکڑیا، چھری نہ دبا کیتا اور وہ بیوی دا پیٹ چاک کر کے نیزے تے ٹنگ. پھر آپ نے پیغام بھیجا ہن تواڈے نال جنگ حلال ہو گئی. مگر کافر نہ کیا، بالکل ایک معاملے چ انہوں نے کافر نہ